اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رحمت دا جد پانی لگا تاں ایہہ ہویا ہریا۔ ہر ہر ڈالی نے پھل پایا، سر دھرتی جد دھریا۔ جنہے وی کچھ لبھا، عاجزی چوں لبھا۔ تکبر والے ہمیشہ ای پچھے رہ گئے۔ جیہڑے نیویں ہو گئے، اوہناں نوں پھل لگ گئے۔ جیہڑے جھک گئے، اوہ مراداں پا گئے۔ تے تکبر والے ہمیشہ ویہلے رہے۔ سروا مان نہ کریں قد دا، رب نیویاں نوں پھل لاوندا ای۔ مکھن جٹ پنجابی چینل ولوں تمام سنن والیاں نوں السلام علیکم۔ اج دا ایہہ تفریحی پروگرام تہاڈی سیوا چ پیش کر رہے آں۔ تے بار بار تعارف کی کراؤنا، محمد سلطان نوں زمانہ جاندا وا۔ تو جناب، چیچہ وطنی آؤن توں بعد بہت سارا ویلا، بلکہ سارا ویلا ایہدے نال ای گزردا وا۔ تے ایہدیاں گلاں، ایہدیاں عادتاں، کیا باتاں، ایہدی آواز، ایہدی سر، چس آ جاندی آ۔ جیہڑے بول وی کہوے، موتی پرو دیندا وا۔ تے بخت پتہ نئیں کیوں نئیں ایہدے اگھڑدے۔ کوشش کرن ڈئے آں۔ ایہہ وی ایسے دی اک کوشش دی کڑی آ کہ ایہنوں میڈیا تے لیائیے، ہولی ہولی ایہدا پتہ لگے۔ اج میں مکھن جٹ پنجابی چینل واسطے ایہناں نوں تکلیف دے رہیا کہ کچھ نہ کچھ سناؤن، تاکہ اسیں ایہہ تفریحی پروگرام جیہڑا ہیگا مڑ کے چینل تے سٹیے۔ تے سنن توں بعد جیہڑا ہے جو کچھ تہانوں لگے، دسنا ضرور آ۔ جناب محمد سلطان۔ نئیں، صحیح آ۔ اوہ ٹھیک اے، تفریحی پروگرام ایداں دے ہوندے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بھائی ڈاکٹر صاحب، ان کی مذاق کرنے کی، مذاق۔ نئیں، نئیں، پڑھو یار، ایہنوں پڑھا، نئیں یار۔ دوبارہ مفتی صاحب۔ او نئیں یار، ایہہ نہ یار، پڑھ کٹ۔ یار، جداں دی ہیگی آ۔ او یار، ایداں دے نہ بنا۔ اچھا۔ ایہہ تفریحی پروگرام اے، کوئی نئیں ہیگا۔ چل، شروع کر توں۔ یار، یہ شروع کر دے بس، چل۔ شغل میلے میں مجھے زیادہ جگتیں مار گئے۔ ہاں، کوئی نئیں، ڈاکٹر صاحب۔ ہاں جی، کوئی ایسی گل نئیں۔ تو میں اپنے بھائیوں کی خدمت میں لالا عطاء اللہ خان نیازی، ان کا ایک کلام پیش کروں گا۔ ماشاءاللہ جی۔ چونکہ ان کی زندگی اسی سفر میں گزری ہے، اللہ ان کو حیاتی دے، تندرستی دے۔ تندرستی دے اللہ ان کو۔ وہ بیمار رہتے تھے، اللہ انہیں صحت دے۔ جی۔ تو ہم ان کے بچے ہیں اس کام میں، تو ان کے بہت سارے کلام جو سامنے نہیں آئے لوگوں کے، ان کا ایک کلام ایسا بھی ہے، بہت سارے لوگوں نے نہیں سنا، وہ میں آپ کی خدمت میں پیش کروں گا۔ جی۔ میرے گھر تک اسے آنے میں بڑی دیر لگی، یار کو یار بنانے میں بڑی دیر لگی۔ میرے گھر تک اسے آنے میں بڑی دیر لگی۔ پھول رستے میں بچھائے، کبھی اپنی آنکھیں، پھر کہیں جا کے اٹھی مجھ پہ نشیلی آنکھیں۔ دیپ سے دیپ جلانے میں بڑی دیر لگی، میرے گھر تک اسے آنے میں بڑی دیر لگی۔ واہ جی واہ۔ اس کی خواہش میں مجھے آدھی صدی رونا پڑا۔ اس کی خواہش میں مجھے آدھی صدی رونا پڑا۔ اس کا بننے کے لیے خاک مجھے ہونا پڑا۔ رابطہ اس سے بڑھانے میں بڑی دیر لگی، یار کو یار بنانے میں بڑی دیر لگی۔ واہ جی واہ، واہ جی واہ، میاں صاحب دا اک شعر کہہ دے۔ آخر چ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ، اوہناں دا اک شعر۔ ہو ٹنڈاں سکیاں ویکھ کے ہوش آیا۔ تے ایویں کھوہ خیالاں دے گیڑدے رہے۔ او بنی پیڑ تے کوئی نہ کم آیا، ایویں اپنے پرائے نکھیڑدے رہے۔ بنی پیڑ تے کوئی نہ کم آیا، ایویں اپنے بیگانے نکھیڑدے رہے۔ او تے جھنڈ سی ظالماں مکھیاں دے، زلف یار دی سمجھ کے چھیڑدے رہے۔ او میاں حوصلے ویکھ توں عاشقاں دے، او ڈنگ دیاں رہیاں اسیں کھیڈدے رہے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ لو جی، محمد سلطان دا انداز، محمد سلطان دی آواز، محمد سلطان دا سر چنگا لگا ہووے، کمنٹس ضرور کریا جے۔ آئندہ ویڈیو تک ساریاں نوں اللہ حافظ، السلام علیکم۔